اتنا سنبھالا ہے. ہم جاتے نہیں لیکن قاضی صاحب جمعہ پڑھانا ہوتا ہے لیکن محبتیں جہاں بھی بیٹھتے ہیں. میں بات یہ کرتا ہوں سٹیج رسول کے اوپر کر رہا ہوں. ہم اس بات کے اوپر ناز کرتے ہیں کہ آپ نے اپنے باپا کے مرکز کو سنبھالا بھی ہے اور 4 چاند بھی لگا دیا ہے. کیونکہ صدائیں درودوں کی آتی رہے گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا. خدا اہل سنت کو آباد رکھے صدا جشن میلاد ہوتا رہے گا. اور خاک مجھ میں کمال رکھا ہے, خاک مجھ میں کمال رکھا ہے. ارے ہم سب کو تو محمد نے سنبھال رکھا ہے, ارے ہم سب کو تو محمد نے سنبھال رکھا ہے. اور ہم اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں, محبوب بھی محبوب خدا رکھتے ہیں. اب ملتمس ہوں اپنے برادر اکبر اور شہر سرگودا کی عام بھی ہے شام بھی ہے حضرت علامہ قاضی احمد حسن چشتی انشاءاللہ آپ خطاب فرمائیں گے. آپ کے خطاب سے پہلے ایک نعرہ لگائیں, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وما ارسلناک الا رحمتا للعالمین. صدق اللہ مولانا العظیم. درود پاک آواز بلند پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ. آواز بلند پڑھ لو. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ. بسط واجب الاحترام زینت محفل وارثان محراب و منبر علماء کرام, مہمانان گرامی, حاضرین و سامعین, میرے بزرگوں, دوستوں, نوجوان ساتھیوں, السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج دی بابرکت سالانہ محفل پاک نبی الانبیاء, امام الانبیاء, دانائے سبل, مولائے کل, ختم الرسل, احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کسپنا دے اندر عدی عقیدت پیش کرن واسطے جناب محمد انور صاحب, انہاں دے صاحبزادگان شہروز, محمد سفیر, عقیل, انہاں نے منعقد کرن دا شرف حاصل کیتا. اللہ کریم انہاں دی کاوش اپنی بارگاہ قبول فرمائے. جتنے احباب تسی میں اس محفل وچ حاضر ہوئے, اللہ سب نو قدم قدم تے برکتاں عطا فرمائے. میرے تو پہلے آقا کریم علیہ السلام دے ثنا خانہ نے گلہائے عقیدت پیش کیتا اور جناب محترم قاری شفقت صاحب سٹیج دی زینت نے میرے مہربان جناب ملک شعبان صاحب, جناب حضرت علامہ سعید امینی صاحب, مختار صاحب, دیگر محمد حسین صاحب, اللہ پاک سب نو قدم قدم تے برکتاں عطا فرمائے. وقت کافی ہو گیا, میں نو حکم ملیا سی 10 بجے خطاب شروع کرن دا. بہرحال چلو کچھ تاخیر ہو گئی. بلا تمہید جڑے مقدس کلمات حصول برکت واسطے میں تلاوت کرن دا شرف حاصل کیتا, میں نو ایک باقاعدہ ٹاپک دے دیتا گیا بھی تسی یہ تے بولنا ہے.
وگرنہ میرا مائنڈ کچھ اور سی. تو صاحب خانہ نے مینوں حکم دے دیتا کہ تسی جو کچھ بیان کرنا انہوں نے مینوں دس دیتا ہے. اسی واسطے میں 17ویں پارے چو مشہور و معروف آیا کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا. وما ارسلناک الا رحمتا للعالمین. اللہ رب العزت نے ارشاد فرمایا اے محبوب اساں تانوں کل جہاں لئی رحمت بنا کے بھیجیا. بھیج کے رحمت نہیں بنایا، رحمت بنا کے بھیجیا. سبحان اللہ. بے شک نہ کہنا میں تقریر کر لانا انشاءاللہ، کوئی ایسی گل نہیں، کیونکہ روزانہ سبحان اللہ کی رہی ہے، ایک جگہ تے نہ بھی آکی گئی تے خیر. تو اللہ تعالیٰ نے میرے مصطفیٰ کریم علیہ السلام نو رحمت بنا کے بھیجیا. میں الفاظ اس تو آکھ رہے ہیں کہ کسی نبی واسطے یہ الفاظ نہیں، بلکہ اگر کسی نبی دی عظمت بیان ہوئی نا، رب نے فرمایا ابراہیم علیہ السلام دے بارے انی جائلک للناس اماما، میں خلیل علیہ السلام نو انسانیت دا امام بنان لگا، بنا کے نہیں بھیجیا. یا داود انا جعلناک خلیفتا فی الارض، داود علیہ السلام نو رب فرماندا خلیفہ بنان لگا، بنا کے نہیں بھیجیا. انی جائل فی الارض خلیفہ، آدم علیہ السلام نو خلیفہ بنان لگا، بنا کے نہیں بھیجیا. تے میرے مصطفیٰ دی باری آئی اے نہیں فرمایا بشیر بنان لگا، نذیر بنان لگا، داعین الاللہ بإذنہ، سراج منیر بنان لگا، نہ رحمت بنان لگا نہیں. قد جاءکم برہان، اے نہیں آکھیا کہ میں برہان بنان لگا، بلکہ فرمایا قد جاءکم برہان من ربکم، برہان بھی بنا کے بھیجیا. وما ارسلناک الا رحمتا للعالمین، رحمت بھی بنا کے بھیجیا. یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، مبشر بھی بنا کے بھیجیا، نذیر بھی بنا کے بھیجیا، سراج منیر بھی بنا کے بھیجیا، تے تاجدار ختم نبوت بھی بنا کے بھیجیا. میرے مصطفیٰ کریم علیہ السلام نو عظمت و شان دے کے بھیجیا. بلکہ ہو نہ یہ پھول تو بلبل کا ترنم بھی نہ ہو، چمن دہر میں کلیوں کا تبسم بھی نہ ہو، یہ نہ ساکی ہو تو پھر میں بھی نہ ہو، خم بھی نہ ہو، بزم توحید بھی دنیا بھی نہ ہو، تم بھی نہ ہو. خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے، نبض ہستی تپش آمادہ اسی نام سے. کل کائنات بنائی ہی حضور علیہ السلام دے صدقے گئی، ایک کل کائنات بنی ہی میرے مصطفیٰ کریم علیہ السلام دی وجہ تو، کیونکہ میرے نبی وجہ تخلیق کائنات. ان میرے آقا کریم علیہ السلام نو اللہ نے رحمت بولو بنا کے بھیجیا. سارے آقا ایک باری رحمت بنا کے بھیجیا. صرف مسلمانہ واسطے رحمت نہیں، وما ارسلناک الا رحمتا للعالمین. اچھا صرف رحمت عالمین لئی نہیں، کچھ چیزاں اور بھی ذکر ہوئی ہیں عالمین واسطے. مثال دے طور تے قرآن کریم دی پہلی سورہ سورہ فاتحہ کتوں شروع ہو رہی؟ الحمدللہ رب العالمین. گالی شروع تو کی تھی تمام تعریفاں اللہ واسطے جڑا تمام جانا دا پالن والا. ہن ادھی ربوبیت عالمین واسطے، کہ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی رحمت بھی عالمین واسطے. ہن بندہ آکھے کہ رب کل جہانا دا رب ہے، تے نبی دی واری آئے تے آکھے دو جہانا دی رحمت ہے، یہ ڈنڈی نہیں تے اور کی. کیونکہ جیڑا سیگا او دی ربوبیت نالے اوہی سیگا میرے نبی دی رحمت نالے. میں تے انج آکھنا سننی آنا، میں تے انج آکھاں گا جدو دا او رب اودوں دا میرا نبی رحمت، جتوں تک او دی ربوبیت اتوں تک محمد مصطفیٰ دی رحمت. کائنات دا کوئی ذرہ نہ رب دی ربوبیت تو باہر، نہ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی رحمت تو باہر. اچھا رب بھی عالمین واسطے، میرے نبی دی رحمت بھی عالمین واسطے. تے قرآن کریم دے بارے رب فرماندا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین. قرآن بھی عالمین واسطے. اور پھر بیت اللہ دے بارے فرماندا ان اول بیت وضع للناس
للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، کعبہ بھی عالمین واسطے۔ ہن میں 4 چیزاں اختصار نال ذکر کر دتیاں، پی ٹی آئی والوں کی لڑائی چھڑا دی۔ توجہ کر کے ذرا لبیک والے بولو سبحان اللہ۔ اچھا چلو میں نے ایک بار لبیک دا نعرہ سناؤں پھر گل کرتے ہیں۔ لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کلیجہ ٹھنڈا ہو گیا۔ ہن توجہ رکھنا، 4 چیزاں عالمین واسطے، اللہ دی ربوبیت، میرے مصطفیٰ کریم علیہ السلام دی رحمت، قرآن بھی عالمین واسطے، بیت اللہ بھی عالمین واسطے۔ یہ 4 چیزاں قرآن ذکر ہوئیاں۔ رب عالمین واسطے، رب بھی ہے۔ قرآن عالمین واسطے، قرآن بھی ہے۔ کعبہ عالمین واسطے، کعبہ بھی ہے۔ میرا نبی رحمت عالمین واسطے، اے غیر حاضر کیویں ہو گئے؟ کیونکہ یاد رکھنا، جب تک موصوف نہیں ہوئے گا صفت کے میں رہے گا۔ موصوف ہے تے صفت ہے نا۔ مثال دے طور تے سورج دی کی صفت ہے؟ روشنی پھیلانا، دھوپ دینا۔ ہونا ہے سورج نہیں ہے تو دھوپ ہے، دھوپ بھی نہیں۔ سورج ہوئے گا تے دھوپ ہوئے گی، سورج نہیں ہوئے گا تے دھوپ نہیں ہوئے گی، کیونکہ صفت تاں ہوئے گی جے موصوف ہوئے گا۔ جے موصوف نہیں تے صفت بھی نہیں تے پھر ماننا جے اگر کملی والے دی آج بھی رحمت ہے تے حضور ہیں تے تاں ہی رحمت بھی ہے۔ اس واسطے یاد رکھنا، میرے امام نے فرمایا تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میرے چشم عالم سے چھپ جانے والا۔ ایک پردہ حائل ہے تے پردہ بھی ہے ساڑھے واسطے، حضور واسطے نہیں۔ پردہ ساڑھے واسطے، میرے مصطفیٰ واسطے کوئی پردہ نہیں۔ جے اگر حضور واسطے کوئی آکے ہونا واسطے بھی پردہ ہے تے پھر بوسیری دیاں خبریں کیویں ہوئیاں سن؟ میرے مصطفیٰ کریم علیہ السلام، بلکہ مولوی عبدالحی لکھنوی بہت بڑے دیوبندی عالم، انہوں فتاوی عبدالحی چک واقعہ نقل کیتا۔ جناب حضرت عباس حضور علیہ السلام دے چچا جان وہ عرض کر دے سن، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میں ایک مرتبہ توڑے بچپن ایک جدو تسی علیمہ سعدیہ دے گھر سو۔ حضرت عباس فرماندیں سرکار نو عرض کر بھئی میں عرض کی تھی کہ میں ایک باری علیمہ سعدیہ دے گھر توڑی خبر لین گیا بطور چچا، تسی میرے بتیجے ہو، میں خبر لین گیا تے میں جدو ویکھیا نا توڑے وال توڑی انگلی ہلدی سی، تے پھر میں اتے ویکھیا جدر انگلی ہلدی سی چن جی رقص کردہ سی، انگلی دے اشارے نال چن ویلدہ سی۔ ایک ہی ماجرہ سی۔ نبی علیہ السلام نے فرمایا کہ میری ماں حلیمہ رضائی ماں، انہوں میں نو کپڑے چ لپیٹ کے بنیا ذرا گاڑ ٹائٹ ہو گئی، میں نو تکلیف محسوس ہوئی، میں روندہ سا تے چند میرا دل بہلاندہ سی۔ میرے امام نے فرمایا چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں، کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا۔ ایک گل حضرت عباس نے عرض کی تھی تے سرکار نے وہ وضاحت کی تھی کہ چند کیوں ہلدا سی، تے پھر نال ہی حضرت عباس حیران ہو گئے، آقا تو انہوں نے پنگوڑے والی گل بھی یاد ہے؟ میرے آقا کریم نے فرمایا چاچا تو پنگوڑے والی گل تو حیران ہے، میں وہ گل سناواں جدو ماں دے پیٹ ایک سا تھوڑی سبحان اللہ ہوں جی دینی جی میں دی میں گل کیتا۔ نبی علیہ السلام نے فرمایا وہ گل سناواں جدو میں اپنی مائی آمنہ دے پیٹ ایک سا۔ چچا نے عرض کی تھی یا رسول اللہ وہ گل کی؟ فرمایا لوہے محفوظ تے جدو قلم چل دی سی نا میں اس قلم دی آواز ماں دے پیٹ ایک سندا سا۔ اچھا پھر چاچا حیران ہویا، کمال ہوگی قلم دی آواز سنتے سو؟ حضور علیہ السلام فرمایا اس تو بھی عجیب گل دسا۔ عرض کی تھی آقا وہ کی؟ حضور علیہ السلام نے فرمایا جو قلم لکھ دی سی میں یہ بھی جاندہ سا۔ ہن ویکھو جی ملک صاحب جیڑا نبی پردے وچ شکم دے پردے چ رہ کے قلم دی آواز سندا ہے تے منو نہ پھر آج مزار دے پرجے غلاماں دا درود و سلام بھی سن دے۔ جیڑے مصطفیٰ شکم دے پردے چ رہ کے اے جان دین قلم لکھ دی کیے، آج جو مزار دے پردے چ رہ کے اے بھی جان دین میرا کیڑا غلام کس حیثیت نال درود و سلام پڑھ۔
ہن تسی سرکار دے ذکر تے خوش ہو رہے ہو، میرا ایمان ہے حضور بھی تصرف فرما رہے ہیں، میرا نبی دور نہیں۔ ادا استدلال میں قرآن چو پیش کر سکتا، النبی اولا بالمؤمنین من انفسہم، میرا نبی مومن دی جان تو بھی قریب ہے، کہ جڑا نبی جان تو قریب ہوئے تے قریب بھی ہوئے۔ ایک مولوی صاحب فوت ہو گئے، ڈاکٹر اسرار، انہوں دا میں کلپ سنیا، وہ جو کہہ رہے سن حضور بھی کہوں اور دور بھی کہوں بات بنتی نہیں ہے، کیونکہ یا حضور کہنا چھوڑ دوں تو یا دور کہنا چھوڑ دوں، کیونکہ حضور ہوتے ہی وہ ہیں جو قریب ہوتے ہیں۔ یہی گل اسی کر دیں کہ میرے مصطفیٰ کریم علیہ السلام غلامہ تو دور نہیں۔ اچھا چلو ایک گل میں اور شیئر کر دیں، حضرت عباس کلمہ کی میں پڑھے، مسلمان کس طرح آئے، کسی نو پوچھ لو، میں نو نہ پوچھو، میں واقعہ سنا دینا، پھر اس کے بعد کسی نو پوچھ کے تصدیق کر لینا، میں کسی تے کیچڑ نہیں اچھالدا، اپنا عقیدہ ٹھوک بجا کے بیان کرن دا قائل ہاں۔ کسی نو پوچھ لینا کہ حضرت عباس ایمان کیویں لے آئے سن، انج دسے گا جویں میں دساں۔ حضرت عباس کافراں دے نال رل کے حضور علیہ السلام دے خلاف لڑن گئے سن، بدر دی جنگ ہوئی، اللہ تعالیٰ نے پھر 313 نو غلبہ عطا فرمایا، فرشتیاں نال مدد کیتی تے فرشتیاں گردن تے ماریا، فوق العناق دھون تے ماریا، جوڑا تے ماریا، پھر اس تو بعد جناب والا فرشتیاں دی مدد دے ذریعے اللہ کریم نے میرے نبی دے لشکر نو فتح عطا فرمائی تے بدر دے کفار قیدی ہوئے، انہاں قیدیاں وچ حضرت عباس بھی سن، حالت کفر وچ سن۔ نبی علیہ السلام نے فرمایا کہ جڑا فدیہ دے گا انہوں آزاد کر دیاں گے، ہن جدے کول مال سی او دیندا گیا، حضرت عباس نے آکھیا اے بھتیجے میرے کول تو کچھ بھی نہیں۔ جدو مکیوں چلے سن نا عباس اپنی بیوی نو سونا دے کے آئے سن، آکے کسی نے دسی نہ تینوں تے مینوں پتہ ہے، بچ کے آ گیا تے ایدے تے گزارا کریں گے، نہ آیا تے اے ہی میرا ترکہ ہے، وراثتی تقسیم کر لینا۔ یہ ان تیسرے بندے نے نہیں پتا، حضور نو آکھ دیں میرے کول تے کچھ بھی نہیں، سرکار فرمایا چاچا نہیں تیرے کول بڑا کچھ ہے، یہ مدینے چ گل ہو رہی تے چاچے نے آکھیا تلاشی لے لو، سرکار فرمایا پھر مکے جانا پے گا تلاشی لین واسطے۔ آکھن لگے جی مینوں سمجھ نہیں آئی، فرمایا میں سمجھانا، او جڑا سونا چاچی نو دے کے آئے، جڑا سونا چاچی نو دیتا جے، آکھیا جے اے ہی ترکہ ہے، جے آ گیا تے ایدے تے گزارا کریں گے۔ ایک گل سن کے حضرت عباس حضور دے قدم پکڑ اتھے آکھیا ایک او بچپن والی گل تے ایک گل ایک کہ میں مکے چ کلیاں بیگم نو یہ گل کیتی تے تانوں کیویں پتہ لگ گیا، اے گلاں ویکھ کے کلمہ پڑھ لیا۔ اور اتھے ابو الاسر حفیظ جلندری آکھدا ہے کہ یہ سن کر حضرت عباس پر راشا ہوا تاری، کمن لگ گیا، یہ سن کر حضرت عباس پر راشا ہوا تاری، یہ سن کر حضرت عباس پر راشا ہوا تاری، میرے آقا تو رکھتے ہیں دلوں کی بھی خبرداری۔ ایک باری کہہ دے سبحان اللہ۔ میرے آقا تو رکھتے ہیں دلوں کی بھی خبرداری، خیال آیا محمد نیک و بد پہچان جاتے ہیں، خیال آیا محمد نیک و بد پہچان جاتے ہیں، محمد آدمی کے دل کی باتیں جان جاتے ہیں۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام نو خبر ہے رب اپنے کرم دے نال میرے مصطفیٰ کریم علیہ السلام نو علوم عطا فرمائے۔ ہن جڑی میں گل سنائی جتھے مرضی جا کے تصدیق کر لینا کہ حضرت عباس کس وجہ تو ایمان لے کے غزوہ بنی مستلق تو حضور علیہ السلام واپس آئے نا،
اتھو نبی علیہ السلام کچھ مرد و خواتین نو قیدی بنایا. ایک شخص حارث اودی بیٹی بھی قیدی بن کے آئی, برہ بنت حارث. انہیں پتہ کروایا کہ میں اپنی بیٹی نو آزاد کرانا ہے, کی طریقہ دسیا گیا بھی فدیہ دیو. انہیں فدیے دے طور تے نہ اونٹ جمع کیتے, بھئی اونٹ دے کے اپنی بیٹی نو آزاد کرانا. حارث اونٹ لے کے جا رہا تے رستے چ وادی عتیق آئی. انہیں سوچیا یار دو اونٹ بڑے اعلی نسل دے, انہاں نو سائیڈ تے کر دینا, نبی نو کیڑا پتہ ہے. انہیں وادی عتیق وچ اگے کر کے چھپا دیا, بھئی واپسی لے جاؤں گا. باقی اونٹ لے کے مدینے پہنچیا نا تے نبی علیہ السلام نو کہندا جی میرا نام حارث ہے, میری بیٹی تواڈے کول قید ہے, اودے فدیے چ میں اونٹ لے کے آیا, بیٹی چھوڑ دیو اونٹ لے لو. سرکار فرمایا اے اونٹ لے آیا جڑے راہ چ دو لکا کے آئے ہیں. ایک گل سندیاں نال انہیں سوچیا نہیں ہو سکا میں گواہی دینا تسی اللہ دے سچے رسول, اللہ دا کوئی شریک نہیں. اتھے ہی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تے اودی بیٹی بھی باپ دی وجہ تو, اور پھر میرے نبی علیہ السلام دا علم دیکھ کے اس لڑکی نے بھی کلمہ پڑھیا. میرے مصطفیٰ کریم علیہ السلام نے انہوں کلمہ پڑھایا. وہ کہنے لگا جی ہون دھی دا رشتہ بھی اتھے کرنا جتے تو ساکھ تے کچھ چنگا جا رشتہ لبو. سرکار فرمایا لے پھر تیری بیٹی واسطے او خامن دی کائنات چودے ورگا دنیا کسی دا خامن نہیں ہوئے گا. عرض کیتی آقا کون ہے؟ فرمایا میں محمد مصطفیٰ. اودے نال میرے مصطفیٰ کریم علیہ السلام نے نکاح کیتا, او دا نام ہے حضرت جویریہ. سمجھ آگئی. ہن ایک کون لوگ نے جڑے علم غیب دیکھ کے عطائی علم غیب, یاد رکھنا اسی ذاتی علم غیب دے قائل نہیں, اللہ دی عطا نال. جس وقت اس چیز میں واضح کر دیتا جائے نہ شرک دا کنسیپٹ رہے گا نہ گمراہی دا کنسیپٹ رہے گا. علوم دا مالک اللہ, اللہ تعالیٰ نے اپنے پیارے نو علوم عطا فرما. تے میرے نبی نو تے ایک علم تے دیتا ہی نہیں, میرے آقا کریم نو ایک علم نہیں, وگرنہ انبیاء دے علوم دا ذکر. کسے نو پرندیاں دی بولی دا علم, علمنا منطق الطیر. سلیمان نو پرندیاں دی بولی دا علم, وعلمناہ من لدنا علما. جناب خضر نو علم لدنی پردے دا علم. جناب داؤد نو بھی زرا بنان دا علم. یا داؤد انا جالنا کا خلیفتن فی الارض, زمین تے خلیفہ بنایا داؤد نو. فرمایا علمناہ صنعت لبوس لکم, زرا بنان دا علم عطا فرمایا. واری آئی تاجدار ختم نبوت دی, ایک علم نہیں دو تین چار نہیں, بلکہ فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ. اے پیارے حبیب جتنے علوم نے اسا سارے دے سارے توانو سکھا چھڑے, کیونکہ باقی نبی بھی شان والے, میرا نبی ساریاں تو اچھے مقام والا. باقی قوم قبیلے تک محدود, علاقے زمانے تک محدود. تاجدار ختم نبوت نہ زمانے تک محدود, نہ قوم قبیلے تک محدود, نہ ایک علاقے تک محدود, بلکہ تمام خدائی دے مصطفیٰ رسول بن کے آئے. ظہوری نے آکے آئیوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے. ہر بندہ کے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری. تسی آکو کیا بات ہے؟ کوئی پریشان ہے, اللہ کریم حضور دے ذکر دا صدقہ پریشانی دور کرے گا. سرکار واسطے آکھنا کیا بات ہے, کسی اپنے سیاسی لیڈر واسطے نہیں آکھنا, بلکہ مدینے دے تاجدار واسطے آکھنا. یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری, سرور انبیاء تیری. والی کل جہاں تیری ذات ہے, اے حبیب خدا تیری, اے حبیب خدا تیری کیا بات ہے. چار سو رحمتوں کی
आजम इसमें आजम मिला दिल का गुंचा खिला जिक्र सल्ले अला तेरी क्या बात है जिक्र सल्ले अला। मेरे आका करीम अलैहिस्सलाम कुल जहान अलैहि रहमत बन के आए। मेरे नबी उस माहौल विच आए जिस माहौल विच मामा दियां बोलियां मंडियां विच लगदियां सन। मेरे आका करीम उस माहौल विच तशरीफ ले आए जिन्हां दा कल्चर सी अब्बा बुढ़ा हो जाए उदे कोलों नौकरां दे कम ले जांदे सन। मेरे मुस्तफा करीम उन्हां लोगां विच तशरीफ ले आए जिन्हां दे घर बच्ची जम्मे सफे मातम बिछ दिए। सत्ता बाप टोआ खट के अपनी बेटी नू जिंदा दफन कर दे। मेरे आका ने आके दसिया ओए मां नू मंडियां विच बेचण वालिया इदे कदमां थल्ले अल्लाह ने ओ शै रख दिती है जेड़ी लखां ते करोड़ां दी नहीं लभदी बल्कि ओ मां दी खिदमत करके मिलेगी। मेरे आका करीम ने दसिया तेरा बाप जन्नत दा दरमियानी दरवाजा जेड़े बेटियां नू दफन कर दे सन। आका करीम ने फरमाया लोगो सुन लो ए बेटी जिदे नाल नफरत कर दे हो ए तेरे वास्ते बख्शिश दा सबब है। आका करीम ने फरमाया कि जिन्हों अल्लाह ने एक दो या तीन बेटियां दितियां ओ बाप खुश हो के बेटियां दी परवरिश करे फिर जवान होण ते उन्हां दे हक अदा करे। आका ने फरमाया जेड़ा बाप बेटियां दे फर्ज अदा करेगा जिवें दो उंगलां जुड़ियां ने ओ बाप मेरे नाल जुड़ के जन्नत दाखिल हो जाएगा। मेरे आका दे आया इस्ता महफूज मामा दियां इस्ता महफूज बाप दा हक महफूज बेटियां दियां इस्ता महफूज बहना दियां इस्ता महफूज। मेरे नबी दे आया जानवरां दे हकूक महफूज आबी जानदारां दे हकूक महफूज। रूहे कोनो मकाम पर निखारा गया रूह इंसानियत को करारा गया। रूह कोनो मकाम पर निखारा गया रूह इंसानियत को करारा गया। मरहबा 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 हर किसी ने कहा आमदे मुस्तफा तेरी क्या बात है आमदे मुस्तफा। जिस बेटी दा हक मेरे नबी दे आया महफूज होया उस धी दा ते कम बनदा नबी दा मिलाद मनाए। जिस मां दी इज्जत महफूज होई उस मां दा ते कम बनदा पुत्र जम्मे फुट्टी दे नाल मेरे नबी दी मोहब्बत दाखिल करे। दसे जिस नबी दे आया साड़ियां इज्जतां महफूज होइयां असी ते गज वज के उस नबी दा जश्न मनावांगे। जिस बाप दी इज्जत ते हक महफूज होया उस बाप दा कम बनदा मेरे नबी दी आमद ते खुशी मनाए ते गली गली करिया करिया सदा लगाए। यूं तो सारे नबी मोहतरम है मगर सरवरे अंबिया तेरी सरवरे अंबिया तेरी क्या बात है। ताज खत्मे नबूवत बनाया गया ताज खत्मे नबूवत बनाया गया आपके सर पे फिर वो सजाया गया। नारा सल्ले अला का
لگایا گیا خاتم الانبیاء تیری کیا بات ہے لبیک لبیک یا رسول اللہ لبیک بہت شکریہ اللہ تعالیٰ تم سلامت رکھے میں آج کل جتھے جاواں نا ویکھاں نا محفلی سستی چھا رہی اللہ کروڑا رحمتاں دا می برسایا امیر المجاہدین دے مزار پر انوار تے جس اس نعرے نو عام کیتا نعرہ تے ٹھیک ہے سرکار دے دور تو چلدا آ رہا ہے اس طوفان بدتمیزی دے دور اس نعرے نو کنے عام کیتا حضرت خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ دوستانے گرامی میں جتھے سستی چڑھی ہوئے ویکھو ایتھے لوایا ساریاں سستیاں لے گئی لتھیاں نہیں یا نہیں لے گئی ہیں سارے رل کے سبحان طبیعت ٹھیک ہو جاندی بندے دی علائے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے آیا سب دیاں عزتاں محفوظ اور تسی یہ ویکھو کہ کسی نبی دے آن تے ایسا اہتمام نہیں جیسا اہتمام حضور علیہ السلام دی تشریف آوری تھی جہنم دے بوئے بند کیوں ہوئے تاکہ دکھیاں نو پتہ لگ جائے گناہگارو سیاکارو او آ گیا ہے کہ جی دی شفاعت تے رب تواڈی بخشش کرے جہنم دے بوئے بند جنت دے دروازے کھول دیتے اور پھر سرکار روئے زمین تے قدم رکھیا تے سجدے دی حالت چاہے بہت بڑے دیوبندی عالم مولانا اشرف تھانوی دیوبندی انہوں نے لکھا کہ سرکار سجدے دی حالت دنیا چاہے مٹی دی موٹ بھر کے شہادت دی انگلی بلند کر دے اور میرے مصطفیٰ کریم علیہ السلام دیگر علماء لکھ دیں لب ہلے سیدہ آمینہ قریب ہوئیاں تے لب ہل رہے آندیاں دعا کریں یا اللہ میری امت دی بخشش فرما یا اللہ میری امت دی بخشش فرما یا اللہ میری امت دی بخشش فرما وہ لجپال نبی کہ جدے آیا اللہ پاک نے پوری دھرتی پاک کر کے رکھ روئے زمین پاک کر دیتا میرے مصطفیٰ کریم علیہ السلام دی تشریف آوری تے اور ایک وقت دو دو تین تین چار چار نبی اور رسول آئے سرکار کلے آئے تھک جاؤ تو میں نے آپ دس دینا میرے نبی علیہ السلام کلے تشریف لے آئے اور کوئی نبی اور رسول اس وقت دنیا ظاہری طور تے موجود نہیں سی جناب عیسیٰ علیہ السلام زندہ سن وما قتلوہ وما صلبوہ اللہ فرماندہ نہ انہوں نے شہید کیتا گیا نہ صلیب دیتا گیا بل رفع اللہ الیہ اللہ فرماندہ میں یعنی اللہ نے آسمان دی بلندیاں تے اٹھا لیا عیسیٰ علیہ السلام زندہ ہوں دے باوجود زمین تے نہیں کلے حضور آئے رب فرمایا میں نہیں چاہیا تاجدار ختم نبوت دے ہوندیاں اس زمین تے کوئی اور نبی بھی موجود ہو سارے مزاراتی تشریف لے گئے میرے اعلیٰ حضرت نے فرمایا کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا سرکار آئے سارے انبیاء مزارات بھی تشریف لے گئے جناب عیسیٰ علیہ السلام آسمان دی بلندیاں تے تشریف لے گئے سرکار آئے اعلان ہویا ما کان محمد یہ صرف قادیانیوں نو چنگی نہیں لگ دی تے مومن دا تے کلیجہ ٹھر جاندہ ہے سن کے قادیانیاں نو بھی اے آئے چنگی نہیں لگ دی تے قادیانیاں دے یارہ نو بھی چھوڑ دی تے مسلمانوں دا کلیجہ ٹھر جاندہ ہے آج سن کہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما میرے آقا تے باب نبوت بن کسی نے کیا خوبا کیا انبیاء تشریف لے گئے میرے آقا تشریف لے آئے تاروں سے کہو اب کچھ کرے تاروں سے کہو اب کچھ کرے مہتاب منور پیغمبر آ ہی گئے اب سب کا پیغمبر آیا
صرف تہاڈا تے میرا رسول نہیں، فرشتیاں دا بھی رسول، جانوراں دا بھی رسول، پرندیاں دا بھی رسول، آبی جانداراں دا بھی رسول۔ اے میرے نبی دا کلمہ پتھراں بھی پڑھیا، درختاں بھی پڑھیا، انساناں بھی پڑھیا، جناں بھی پڑھیا، فرشتیاں بھی پڑھیا، نبیاں بھی پڑھیا، رسولاں بھی پڑھیا۔ اے رسولاں دا بھی رسول قیامت تک جھنڈا آمنہ دے لال دا لہرائے۔ جناب موسیٰ علیہ السلام قوم نو تبلیغ فرمائی، علماء نو پوچھ لو، 40 دن واسطے تور تے گئے تے قوم نو تبلیغ کر کے وچ ہارون علیہ السلام نو چھوڑ کے گئے۔ 40 دن واسطے تشریف لے کے قوم بچے دی پوجا کرن لگ گئی، گمراہ ہو گئی قوم۔ نبی قوم وچوں نکل دے گئے تے قوم بچڑے دی پوجا کرن لگ گئی۔ موسیٰ علیہ السلام واپس آئے، جلالی بڑے سن، ہارون علیہ السلام تے ناراضگی دا اظہار بھی فرمایا کہ قوم بچڑے دی پوجا کرن لگ گئی۔ ہن پتہ اے لگا موسیٰ ظاہری طور تے موجود بھی ہون، صرف 40 دن واسطے قوم وچوں گئے تے قوم تبلیغ بھول گئی، بچڑے دی پوجا کرن لگ گئی۔ تے میرے مصطفیٰ کریم علیہ السلام ختم نبوت دے تاجدار 1400 سال بیت کے مزار ہی تشریف لے گئے، قوم اج بھی لبیک یا رسول اللہ دے نعرے مار رہی، قوم اج بھی تاجدار ختم نبوت دے نعرے مار رہی۔ اس واسطے میرے مصطفیٰ کریم علیہ السلام تو بعد کوئی نبی نہیں آئے، میرے نبی تے باب نبوت بند ہو گیا۔ سرکار تمام دے حقوق میرے نبی محفوظ کر کے گئے، والدین دے حقوق محفوظ کیتے، فرمایا جے دے ماں پیو زندن صبح اٹھ کے پیار نال دیدار کریا کرو۔ آقا کی لبے گا؟ فرمایا جیڑا صبح اٹھ کے ماں باپ دی زیارت کرے گا اللہ انہوں حج مقبول دا ثواب عطا فرمائے گا۔ یعنی ابا جی خدا نہ خواستہ نمازی نہیں بھی تے تسی نماز پڑھن جا رہے ہو فجر دی، ابے نو ویکھ لو ابا بھاویں سگریٹ پی رہے ہو، دیدار کر لو، او دا اپنا عمل ہے، لیکن توانو آج دا ثواب لب جائے۔ کس واسطے؟ تاکہ لوگاں نو پتہ چلے میرے باپ دی قدر کی، تاکہ پتہ چلے میری ماں دا مقام کی، بچی نو ویکھن نال آج دا ثواب لبے۔ تے جڑا مکے جا کے کرنا فرشتیاں لکھنا، جڑا ماں باپ دی زیارت کر کے کرنا اللہ اپنے جدے قدرت نال آپ لکھنا، تے جڑا مکے جا کے کرنا او دا فیصلہ قیامت نو ہوئے گا قبول ہویا یا نہیں۔ تے جڑا ماں باپ دی زیارت والا حج ایڈوانس قبولیت دی مہر لگ گئی، قبول ہی قبول۔ ماں باپ دے حقوق محفوظ۔ کسی نے پوچھا یا رسول اللہ جنہاں دے ماں باپ دنیا چھوڑ گئے ہو کی کرن؟ فرمایا ہفتے چ ایک واری قبر تے حاضری دین، جیڑا ماں باپ دی قبراں تے حاضری دے گا پچھلے پورے ہفتے دے گناہ معاف ہو جائے۔ ہون تامی برکتاں، دنیا چھوڑ جان تامی برکتاں۔ ہن ویسے تے گل دا پتہ لگدا ہے کہ اگر کوئی بندہ ماں باپ دی قبر تے جائے ہفتے دے گناہ معاف، او جڑے آکھدے نے کہ زندے مردیاں نو فائدہ نہیں دے سکدے، اس فرمان تو تے پتہ لگ رہا ہے مردہ زندے نو فائدہ دے رہا ہے۔ بھئی جے مردہ زندے نو فائدہ دے سکدا تے زندہ مردے نو فائدہ کیویں نہیں دے سکدا؟ کہ قبر تے حاضری دین دی وجہ تو ہفتے دے گناہ معاف۔ اگر فائدہ نہیں دے سکتے مردے نو، پھر جڑی نماز ہی پڑھ دیں ربنا اغفر لی، میرے رب مینوں بخش، والی والدیہ میرے ماں باپ نو بخش، وللمؤمنین یوم یقوم الحساب، قیامت تک دے تمام مسلماناں نو بخش، پھر دا کی فائدہ؟ کڈو نہ اینو وچوں، کیڑے پاسے جائیے؟ اس واسطے یاد رکھنا اے مومن دی علامت مغفرت دیاں دعاواں کرنا۔ امتی نو چاہیے کہ مصطفیٰ کریم علیہ السلام دنیا تشریف لے آئے تے امت مصطفیٰ اپنی بخشش، امت دی بخشش دی دعا مصطفیٰ کر رہے ہیں۔ معراج دی رات قوم دی بخشش دی دعا کر رہے ہیں، سرکار دنیا تو جا رہے ہیں اپنے غلامہ دی بخشش مانگ رہے ہیں، تے قیامت والے دن میں حضور علیہ السلام نے فرمایا عرش دے تھلے سجدے سر رکھاں گا، ادو تک چاہنا ہی نہیں جب تک میرا ایک غلام بھی جنت تو باہر رہے۔ تے جے دے واسطے نبی اتنا لج پا لے، غلام نمک حرامی کیوں کرے؟ اپنے اپنے مقدر دی گل ہے، نصیب دی گل ہے، کوئی اپنے سیاسی لیڈر واسطے نکلدا، کوئی رسول اللہ دی عزت واسطے نکلدا، تے جڑا سیاسی لیڈر واسطے نکلے وہ بھی ناز کر رہے ہیں، تے جڑا حضور دی عزت واسطے نکلے وہ بھی ناز کردا ہے، لیکن اس ناز دا حشر دے میدان وچ پتہ لگے گا، دنیا 'چ نہیں پتہ لگنا۔ اونج ویسے ذلالت جڑی ہے نا ایک دوجے دے ہتھوں دسدی ہے کہ ذلت ایتھے بھی ہے، قبر وچ بھی لتر پینے، حشر وچ بھی لتر پینے، تے اوتھے حضور دے ہاتھ جھنڈا ہونا، تے پھر وسیق الذین اتقوا ربہم الی الجنۃ زمرا، قرآن آکھے
کہ جنتی جنت جان گے سرکار دے ہاتھ جھنڈا ہوئے گا تے جڑا ایتھے میرے مصطفیٰ کریم علیہ السلام دی عزت و ناموس نو کچھ نہ سمجھے کس منہ نال اس جھنڈے تے آئے گا آ میرے بریلی دا امام اتھے ہی تینوں دعوت دے رہا ہے کہ آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل نہ مانیں گے قیامت میں اگر مان گے اس واسطے آج ہی رسول اللہ دا بان گیا منافقت نہ کر اگر دنیا داری واسطے کوئی بندہ نکلے تے آکے ہم ملک بچانے نکلے ہیں تو پھر جڑا رسول اللہ دی عزت واسطے نکلے سرکار دی ناموس واسطے نکلے مصطفیٰ کریم علیہ السلام دے نعرے مارے پھر سب تو پکا ٹھکا رشتہ تے حضور نال ہے قبر وچ کسی سیاسی لیڈر نہیں آنا زہرا دے بابا جان نے آنا ہے قبر وچ حضور آنا جی یہ تے دلائل کافی سارے نے بخاری وچ روایات موجود نے لیکن میرے والد صاحب رحمت اللہ علیہ انہوں کو ایک بندہ آیا کہنے لگے جی ساڑھے پنڈ دے مولوی صاحب آدھیں کہ حضور قبر وچ کو نہیں آنا دے تو کوئی دلیل دیو تو والد صاحب فرماؤ انہوں آنکھ بشک مار کے بیٹھ لے اونج تنو جنیہ دے دی ہو سکتا تو آنکھیں فلانی بھی ضعیف تے فلانی آئیں تے فلانی تو مار کے بیٹھ نالے پاک ہو جائے گا نالے مار جائیں گا ویسے تے امام بخاری نے نقل کیتا نا ما کنت تقول فی حاضر رجل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم قبری چ حضور علیہ السلام تشریف لان کے پوچھا جائے گا اس ہستی دے بارے چ کی آکھیا ساڑھے کلامہ صاحب آخر سن کہ سرکار تشریف لے آنگے نہ جڑا بندہ ساری زندگی یاد آ رہا ہے میرے بھی دو ہاتھ نبی کے بھی دو ہاتھ میری بھی دو آنکھیں نبی کی بھی دو آنکھیں میرے بھی دو پیر نبی کے بھی دو پیر نبی میری مثل ہی ہے ہم نبی کی مثل ہے او دی قبری جدو حضور آنگے نا تے پوچھیا جائے گا لے ہون اپنی بوتھی ویکھ تے بددعا دا چہرہ ویکھ ساڑھے اسلاف نے تے سانو اور درس دیتا ہے نا محبت اور عقیدت دا درس دیتا ہے خدا دی قسم ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے صحابہ نو پوچھیا سی ایوکم مثلی ہے کوئی تواڈے چوں میری مثل ادوں ہی سرکار یہ گل مکا دیتی سی صدیق نے نہیں آکھیا میں تواڈی مثل فاروق اعظم نے نہیں آکھیا میں تواڈی مثل عثمان و علی نے نہیں جدو ایڈے سونے حضور دی مثل نہیں بنے اج دا مولا کیویں حضور دی مثل بن سکدا ایڈا سونا صدیق اکبر مثل مصطفیٰ نہیں بنے کیا انہوں نہیں سی پتا ساڑھے بھی دو ہاتھ حضور دے بھی دو ہاتھ انہوں نے پتا سی اے ہاتھ ہوئے جی دی انگل دا اشارہ ہوئے چند کلیجہ چیر کے قدمہ چاہ جاندہ ہے اے اوئے جی دی انگل دا اشارہ ہوئے پتھر بول پہندے اے اوئے جی دے پیر دھرتی تے لگن تے رب پوری دھرتی پاک کر کے رکھ دے اے اوئے جی دی اک صرف اگے نہیں ویکھ دی پچھے بھی ویکھ دی عرش و پار دیاں خبراں دینا لے اے اوئے جی دے کان صرف نیڑے دی نہیں سن دے دور دی بھی سن لیندے ہن اگر کوئی آکے جی کان دور دی کیویں سن دے تے قرآن سلیمان علیہ السلام دا واقعہ موجود ہے کہ کیڑی نے آکے قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم کیڑیوں اپنی بلیں چ گھس جاؤ نبی سلیمان آ رہے جی تخت لے کے لا یحتمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون تانوں چٹھاڑ کے رکھ دیں تو سلیمان نو پتہ ہی نہ لگے تے قرآن ادا فتبسم ضاحکا من قولها سلیمان کیڑی دی آواز سن کے مسکرا پے ہن سلیمان کیڑی دی آواز سن لین تے سلیمان تے مقتدی ہے اقصا دے وچ میرا نبی امام ہے جے مقتدی کیڑیاں دی سنے تے امام 6 فٹ بندے دا درود بھی نہ سنے سمجھ آ گئی گل دی میں اپنی گل تے واپس آ کے جو مینوں حکم ملیا وہ پورا کر کے تقریر ختم میرے مصطفیٰ کریم علیہ السلام دے آیا تمام دیاں عزتاں محفوظ ہو گئی حقوق محفوظ ہو گیا حتیٰ کہ سرکار ایک گلی چو گزر رہے ہیں اگے اگے ایک بابا چل رہا ہے بابا یہودی ہولی ہولی چل رہا ہے معذور ہے گھٹنے ٹیک کے کھونڈی ہاتھے چھے سرکار انہوں ویک کے آہستہ ہو گیا صحابہ عرض کی تھی آقا جلدی جلدی دے تو کہ گزری ہے یہودی ہے فرمایا نا او دے وال چٹے تے چٹیاں والاں دا حیا کرنا چاہیے ایک گل سن کے بابے پلٹ کے حضور وال ویکھے وہ جاندا سی سرکار نو ویک کے آدا ہے میں گواہی دینا اللہ دا کوئی شریک نہیں تسی اللہ دے واقعی سچے رسول اور آخری نبی ہو کلمہ پڑھ کے مسلمان ہو گیا صحابہ پوچھیا کی بنے کہندا جی کلمہ نہیں پڑھیا تے اسلام اتنی عزت دے رہا کلمہ پڑھاں گا تے دین کتنی عزت دے تمام دیاں عزتاں محفوظ ہوئیاں میرے مصطفیٰ کریم علیہ السلام دے تشریف لے آئے ایک واقعہ دے بارے خصوصی حکم دیتا گیا میں وہ بیان کر کے تقریر ختم کرنی کہ جس وقت مکہ فتح ہویا
رسول کریم علیہ الصلوۃ والسلام مکہ تو واپسی دا ارادہ کرن مدینہ شریف جا 8 ہجری سرکار واپس جان لگے تے رستے وچ ایک قبیلہ سی انہاں آپس وچ مشورہ کیتا کہ مسلمان ہر میدان جت گئے مکہ بھی فتح ہو گیا عرب وچ انہاں دی دھاک بیٹھ گئی ہن انج کریے اسی سارے رل کے انہاں تے حملہ کریے رستے وچ ایک قبیلہ سی قبیلہ بنو حوازن انہاں کہ اسی انہاں تے حملہ کریے اسی انہاں نو مار دیاں گے بندے بھی اسی زیادہ انہاں نو پتہ ہی نہیں لگنا یک بارگی حملہ کر کے انہاں نو قیدی بنا لیں گے تے پورے عرب تے ساڈی دھاک بیٹھ جائے انہاں نو یہ نہیں سی پتہ کہ رب دی مدد کدے نال ہے جنگاں اسلحے تے افرادی قوت نال نہیں لڑیاں جاندیاں رب دے کرم نال لڑیاں جاندیاں ادھروں سرکار جدو گزرن لگے بنو حوازن نے حملہ کیتا کئی صحابہ شہید ہوئے آقا کریم نے آرڈر کیتا بچھاؤ انہاں نوں تے پھر انہاں دے بھی کئی بندے مارے گئے تے انہاں وچ 6000 بندہ مرد بھی عورتاں بھی انہاں نوں ہتھکڑیاں لا دتیاں صحابہ نے تے نپ کے مدینے لے گئے اس جنگ نوں آکھدے نے غزوہ حنین کی آکھدے نے غزوہ حنین غزوہ اس جنگ نوں آکھدے نے جدے چ حضور خود شریک ہوئے ہو جدے سرکار خود نہ گئے ان صحابہ نوں بھیجیا ہوئے انہوں سیریا آکھدے تے جدے وچ سرکار بنفس نفیس خود ہون لڑن یا نہ لڑن نال ہون انہوں غزوہ آکھدے اس غزوے وچ حضور علیہ السلام خود شریک سن سرکار 6000 بندہ قیدی بنا کے لے گئے جس وقت بنو حوازن دی ہوش ٹھکانے آئی نہ انہاں کہا ہون انج کرو بندے کیویں چھڑانے آپسی صلاح مشورہ کیتا انہاں وفد بھیجیا مدینے کہ پتہ کر کے آؤ بندے چھڑان دا طریقہ کی جدو پتہ کیتا انہاں دسیا جی فدیہ دیو مال دیو بندے لے جو جڑا فدیہ دے کسی دی عورت ہے عورت لے جائے جدا مرد ہے اپنا دے فدیہ لے جائے سارے قبیلے علاقہ بندے سارے اکٹھے چھڑانے نے سارے رل کے چندہ کرو گھر گھر چندہ شروع ہو گیا تے اس قبیلے وچ حضور علیہ السلام دی رضائی بہن حضرت حلیمہ سعدیہ دی بیٹی حضرت شیمہ دی شادی ہوئی اس قبیلے دی بہو سے جدو انہاں کو چندہ منگیا گیا نا انہاں کہا کس گل دا کیا جی بندے قید نے چھڑانے تے انہاں حصے چاہیا تسی بھی کچھ دیو شیمہ نے آکھا قید کیتے کیسے جدو نہ لیا نا محمد بن عبداللہ کیونکہ محمد رسول اللہ تے مندے نہیں سن نہ لیا تے شیمہ پوچھن لگی وہ مکے دے رہنے والے وہ قریشی عبد المطلب دے پوترے نہ کہ ہاں ہاں کہنے لگی پھر جی کرو سارے دے پیسے واپس کر دیو میں نو مدینے لے چلو آکے پیسے واپس کر کے تینو مدینے دے جاگے تو کی کریں گے انہیں آکے ایک واری میں نو لے جو 1 روپیہ نہیں لگن دیاں گی بندے سارے گارنٹی نال آزاد کرا کے آنا انہاں آکے اچھا غریب ترین خاتون قبیلے دی اسی ویکھیں ماڑیاں دی ذرا کاٹی سن دیں ساڈے بڑیاں نو ملن دا انداز اور ہوندا غریب نو ملن دا سٹائل ہو ایک پیر صاحب دی ویڈیو بھی وائرل ہوئی سی جفیاں پا رہے سن امیراں نو جدو غریب آیا تے انج ہاتھ رکھ لیا ویکھی سی نا ویڈیو یعنی ساڈا انداز تے انج ہی ہے نا لیکن اوتھے انداز اے نہیں سی کافراں دے کلچر وچ ہونا انہاں محسوس کیتا اے چھوٹے جے ساڈے خاندان دی عورت تے غریب ترین اے اوتھے جا کے 6000 بندہ آزاد کرائے گی اینو پوچھو اے دا اوتھے تعلق کی ہے انہاں پوچھا شیمہ تیرا اوتھے کی تعلق آکے میں نہیں دسنا میرے نال چلو انہاں نو پوچھنا میں انہاں دی کی لگدی قاری صاحب کتنا مان ہے سکی بہن نہیں تے ویر محمد تے صرف دودھ پلایا انہاں دی والدہ نے تے شیمہ سرکار نو لوریاں دیندی سی بچپنے تے سرکار نو کھلاندی سی اس گل تے مان تے سکی بہن نہیں تسی تے میں کدی سوچئے نا کہ شیمہ مترئی ہو کہ ویر تے کتنا مان رکھ دی تے ساڑیاں سکیاں ساڑے تے کتنا مان رکھ دی ہوں کدی سوچیا ساڑے تے وڑ کے دنیا چھوڑ جانتے سی سب تو پہلے آدھے بہنہ کلو حق لکھائیے اچھا وہ بھی لکھ دیں گے میں آج تک میرے سامنے کوئی ایسی بہن نہیں جیسے ویر نو عدالت چاڑیا بھرا بھرا نو عدالت چاڑ دے میں پتر نو ویکھیا پیو نو عدالت چاڑیا پیو تے جھوٹا پرچہ ایک پتر نے کرایا میں جا کے دی صفائی دی بابے دی تے بابا 80 سال تو زیادہ عمر تے ٹر بھی نہیں سکتا تے پتر نے کہنے میرے تے حملہ کرایا بابا آپ وچ سی جانے وہ ٹر بھی نہیں سی بیچارہ سکتا اکھاں نال ویکھیا لیکن شاید کوئی ایسا کیس ملے کہ بہن ویر نو عدالت چاڑے او تے آکھ دی لے میرے حصے دا وی تو لے لے تو سکھی رہ ماں تو بعد سچا پیار کرن والا رشتہ بہن دا اور بیٹی دا رشتہ جی جنہ دیاں بہناں سلامت ہیں اللہ سلامت رکھے گھراں سکھی رکھے تواڈے چوں کوئی شے نہیں منگدیاں تواڈے کول صرف کدی کدی پوچھ لیا کرو کہ کسی چیز دی ضرورت تے نہیں
اس منگنا پھر بھی کوئی نہیں، لیکن جڑا چند چڑھنا ہے نا کہ اج میرے ویر نے مینوں پوچھیا، تسی سوچ بھی نہیں سکتے کہ وہ خوشی دی انتہا کتھوں تک پہنچی۔ اور اگر جنہ دیاں ماواں زندہ اللہ انہاں دا سایہ تا دیر قائم رکھے، جنہ دیاں دنیا چھوڑ گیاں کوئی پریشانی ہے مجمع چ کوئی بندہ پریشان ہے، بہن کولو یا بیٹی کولو دعا کرائے، ویکھنا دعا لگدی کہیں۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام اے یعقوب محفوظ فرمائے، اے میرے نبی علیہ السلام دی سیرت سن۔ جس وقت شیما نے آکھا نا مینوں لے چلو، سردارہ نے آکھا چلو لے چلو، جے نال جاندی جا کے ویکھ لینے اتھے کی ہوندا ہے۔ حضرت شیما نو نال لے گئے، اتھے پہنچیاں، دربار نبوت آیا، دسیا میں حضور علیہ السلام نو ملنا ہے، صحابہ نے رستہ دیتا تے شیما اندر گئیاں نا تے حضور علیہ السلام تشریف فرمان، صحابہ دا مجمع۔ ہن او زمانہ نہیں کہ لوگ پتھر مار دے سن، ہن تو اچھا بولنا بھی منع۔ اس زمانے شیما آئی تے سوچی پہ گئی ایڈا وڈا میرے ویر دا دربار ہے تے کتنے سالاں تو بعد آج ملاقات ہو رہی، پتہ نہیں مینوں پہچان دے بھی ہیں یا نہیں، ہن تعارف کیویں کراں، کیویں تعارف کراں۔ شیما سوچی پہ گئی، انہاں سوچیا چلو انج کر دیاں، جڑی حضور نو میں لوری سناندی سن میں او لوری پڑھ دیاں، ہو سکدا لوری تو یاد آ جائے کہ شیما۔ حضرت شیما اندر داخل ہوئیاں، او جڑی عربی وچ لوری پڑھ دیاں سن، یا ربنا ابقی لنا محمدا حتی اراہ یافی امردا ثم اراہ سیدا و مسودا۔ ادا ترجمہ سنو، اے پاک پروردگار میرے ویر محمد نو سلامت رکھ، میں اینو گبرو جوان ویکھا، اور پاک پروردگار میرے ویر نو ہر قسم دے حاسد تو محفوظ فرما، میں اپنیاں اکھاں نال اے منظر ویکھا، میرا ویر تمام کائنات دا سردار ہوئے۔ جدو اے لوری پڑھنی شروع کی تھی، سرکار کھڑے ہو گئے، فرمایا مینوں لگدا کدرے تو شیما تے نہیں ہے؟ آکھن لگی ہاں ویرا میں شیما ہاں۔ میرے نبی کریم نے اپنی چادر نو ہاتھ پایا، او چادر جدیاں قسماں رب قرآن وچ ارشاد فرمائے، او چادر فرش تے بچھا دیتی۔ میرے آقا کریم نے چادر بچھا کے فرمایا میری بہن چادر تے آ جا۔ شیما چادر تے بیٹھ گئی، آقا سامنے بیٹھ گئے، اجے اے نہیں پوچھیا کیویں آئی ہے، آندیاں نال آقا نے فرمایا میرے غلاموں، اے او خاتون ہے جدے میرے تے بڑے احسان، میں چھوٹا جیا سا مینوں لوریاں دیندی سی، میری نیند دا خیال رکھدی سی، میرے آرام دا خیال رکھدی سی، دس شیما کیویں آئی ہے؟ ہن جدوں سرکار نے پوچھا نا کیویں آئی ہے، شیما آکھن لگی وہ بندے قید کیتے جے۔ فرمایا بنو آوازن دے؟ جی 6000 بندہ۔ ہاں وہ دے بارے تیرا کی؟ آکھن لگی وہ بندے چھڑانے کینجے۔ سرکار فرماؤں کو لوتے میں فدیہ لینا اینج نہیں چھڑنا۔ آکھن لگی جی میں آکھاں تھے۔ آقا فرمایا تیرا کی رشتہ ہے؟ کہنے لگی جی میں انہاں دی نو ہاں، میں انہاں دی بہو ہاں، میرا سسرالی قبیلہ ہے۔ حضور علیہ السلام فرمایا اچھا چل کنی رعایت کراں؟ آکھن لگی جی رعایت کی؟ میں تے 1 روپیہ بھی نہیں لین دینا، تے بندے بھی سارے لے کے جانے، جنگی قیدی نے سارے۔ ہن ویکھ میرے مصطفیٰ دا کردار اور بہن نال میرے نبی دا برتاؤ، تے سکی نہیں۔ اس آکھیا نا 1 روپیہ نہیں لگن دینا، تے حضور علیہ السلام فرمایا اننے نکے جے کام واسطے آئی ہیں، تو کوئی بندہ گھل دیندی میں سارے بندے لے کے آپ تیرے بوئے تے آ جانا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا میں سارے بندے لے کے آ جانا۔ حضور علیہ السلام نے فرمایا میرے غلاموں کھول دیو ہتھ کھڑیاں، آزاد کر دیو سارے انو۔ بہن آئی ہے نا آج تک اس میرے کو کچھ منگے ہی نہیں، تے جی آج منگیا تے میں انکار کیویں کرا؟ میرا نبی تے نہ کرتا ہی نہیں نا، واہ کیا جود و کرم ہے شاید بتا تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا۔ تیرے ٹکڑوں سے پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ دے۔ میرے حضور علیہ السلام نے فرمایا کھول دو ہتھ کھڑیاں، مشورہ نہیں کیتا اس واسطے کہ بہن پہلی باری سوال کیتا ہے۔ میرے حضور علیہ السلام نے فرمایا بکریاں لے آؤ، پورا ریوڑ آ گیا بکریاں۔
فرما اٹھان دی قطار لے آؤ، اونٹ آ گیا، انہاں دی پشت مال لدو، مال لدیا گیا۔ آقا اونٹان دی قطار بھی تیار ہے، بکریاں بھی تیار نے، انہاں دا کی کرنا ہے؟ حضور فرمایا بھیڑا بوئے تے آن تے خالی نہیں توری دیاں، اے میں اپنی طرفوں اپنی بہن شیمہ نو تحفہ دینا ہے۔ جدو آئی سی قبیلے دی سب تو غریب عورت سی، جدو ویر دے بوئے اٹھ کے گئی قبیلے دی سب تو امیر ترین ہونر بن کے اٹھ کے اور ادھر ہتھ کڑیاں کھلا دیتیاں۔ توجہ کرنا، میرا جملہ ضائع نہ کرنا۔ ہتھ کڑیاں کھلیاں، او 6000 بندہ کھلو گیا ہاتھ بن کے۔ سرداراں کیا ٹرو، آزاد ہو گئے ہو، کچھ بھی نہیں دینا پیا، اگے لگو، ہن تسی قیدی نہیں رہے۔ انہاں کیا محمد دا کردار ویکھیا جے، اس کردار نے تا سانو ہن قیدی بنایا ہے۔ او 6000 بندہ جڑے بندے مار مرا کے نہیں منیا، تلواراں کٹ کے نہیں منیا، بہن نال محمد دا کردار ویکھیا، سارے دے سارے کلمہ پڑھ کے مصطفیٰ دے دین شامل ہو۔ اللہ اور آخری چکواری پھر سارے آکھ دیو کہ یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء ہون تے حق بندہ نا توڑا۔ میں کتنی خوبصورت تو انہوں گل سنائی توڑے، اور میں توڑے اکھاں تو محسوس ہو رہے ہیں کہ گل توڑے اندر جا کے لگی، تے ہر بندہ انجی بولے جی میں گل لگی ہے۔ سرور انبیاء تیری، سرور انبیاء تیری، حضرت آمینہ کے دلار نبی، غم زدہ امتیوں کے سہارے نبی، روز محشر کہے گی یہ خلق خدا سب کے مشکل کشا، تیری کیا بات ہے سب کے مشکل کشا، تیری سب کے مشکل کشا، تیری کیا بات۔ اللہ کریم توڑی میری حاضری قبول فرمائے۔ ملک صاحب آدھے نے آل بیت دی شان وچ ایک دو شعر پڑھ، اسی سننی ہیں، ساڑھے ایک ہاتھ وچ آل دا دامن، دوجے ہاتھ وچ اصحاب دا دامن۔ اسی آقا کریم علیہ السلام دی ہر نسبت نال پیار کر دیں، ہر نسبت نال۔ میرے نبی علیہ السلام نے بہن نال جو کردار پیش کیتا اثر ہویا نا، تے جس معاشرے دے اندر بیٹیاں نو زندہ دفن کیتا جاندا سی، سرکار نے اپنی شہزادی سیدہ طیبہ طاہرہ نیرہ منورہ صابرہ شاکرہ عالمہ فاضلہ ملکہ فردوس بری جناب مخدومہ کائنات حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ، آپ نال اتنی محبت کیتی، اتنی شفقت کیتی۔ حضور سفر تے جانا سب تو آخر بھی جنوں ملنا وہ فاطمہ سن، تے جدو واپس آنا سب تو پہلے جنوں ملنا وہ فاطمہ سن۔ تے جس نبی واسطے کل کائنات کھڑی ہو جائے، اقصا وچ انبیاء کھڑے ہو جان، رسول کھڑے ہو جان، آسمانہ دے فرشتے کھڑے ہو جان، جدو شہزادی آئے میرے نبی دین عزت دیتی، نبیاں تو سردار آپ کھڑا ہو جان۔ حضور دسیا دھیاں نہ لینی پیار کرو، تے جا کے متھا چمنا، تے فرمانا شمم تو ریحا فاطمہ، فاطمہ جدو میں تیرا متھا چمنا میں جنت دی خوشبو آ جائے۔ سلام اللہ علیہ۔ اتنی محبت میرے مصطفیٰ کریم علیہ السلام نے اپنی لخت جگر نال فرمائی، قیامت تا دن ہوئے گا، ایک منادی ندا کرے گا، یا اہل الجماع، اے اہل معاشر، نکسوا رؤوسکم، سر جھکا لو، وغضوا ابصارکم، اکھاں بند کر لو۔ پوچھا جائے گا کی ہون لگا، آواز آئے گی حتی تمر فاطمہ بنت محمد علی الصراط، مصطفیٰ دی بیٹی فاطمہ پل صراط تو گزرن والی۔ کیا مقام و مرتبہ اس شہزادی دا، بیاں کس طرح ہو تیری شان زہرا۔ ویکھ لینا میں بڑی اچھی بارگاہ تک پہنچ گیا، تے ایسی بارگاہ جڑی خالی تے موڑدی نہیں۔ بیاں کس طرح ہو تیری شان زہرا، یہ فردوس کو سر
تیری سلطنت کا کنارہ نہیں ہے، تیری سلطنت کا کنارہ نہیں ہے، یہ دھرتی یہ امبر تمہارے لیے ہے۔ اور اگے میں کھڑے ہون دی گل سنائی نا، سرکار عزت دیندے سن بیٹی نو، کھڑے ہو تیرے در سے خیرات تقسیم ہوگی، کسی کی بھی ایسی نہ تعظیم ہوگی۔ ہاں جبریل جن کے قدم چومتا ہے، ہاں جبریل جن کے قدم چومتا ہے، کھڑے وہ پیغمبر تمہارے لیے ہے، کھڑے وہ پیغمبر تمہارے لیے۔ کیا مقام و مرتبہ جناب مخدومہ کائنات سلام اللہ علیہ، اللہ کریم نے جو شان و منزلت عطا فرمائی، میرے مصطفیٰ کریم علیہ السلام تاجدار ختم نبوت نو تمام جہانات فوقیت عطا فرمائی، اسی طرح میرے مصطفیٰ کریم علیہ السلام دی لخت جگر نو تمام خواتین دی سردار بنایا، جنتی عورتاں دی سردار بنایا تے پتراں نو جنتی جواناں دا سردار بنایا۔ حضرت پیر نصیر الدین نصیر فرماندے ہیں، خواہ یہ میری فراست ہے کہ نادانی ہے، حب اولاد علی شرط مسلمانی ہے۔ یا حسین ابن علی جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا۔ اللہ تعالیٰ تو ہم سارے نو شاد رکھے، آباد رکھے، جتنے احباب تشریف لے آئے اللہ کسی نو خالی نہ موڑے۔ ایک شعر سلام دا پڑھ دیں پھر سارے رل کے پھر دعا کر۔ آنکھوں سلام شمع بز میں ہدایت پہ، لاکھوں وہ ہمارے نبی، ہم ان کے امتی، وہ ہمارے نبی، ہم ان کے امتی، امتی تیری قسمت پہ لا سلام سیدہ زہرا طیبہ طاہرہ جان احمد کی راحت پہ لاکھوں سلام و صفا، جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ اور وقت گزرا ہے جو آپ کی یاد میں، ایسی نورانی ساعت پہ لاکھوں سلام و صفا، جان رحمت پہ لاکھوں سلام۔ اور ہم یہاں سے پکاریں آقا مدینے سنے، مصطفیٰ کی سماعت پہ لاکھوں سلام و صفا، جان رحمت پہ لاکھوں سلام۔ اور یا الہی یا الہی
از پائے آل رسول یہ سلام عاجزانہ ہو قبول. السلام علیکم یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا حبیب اللہ. یا ربی بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم. میرے مولا تمام حاضرین کی حاضری اپنی بارگاہ میں قبول فرما. ہم سب نے مل کر یہاں سلام پڑھا، ہم سب کو یہ سعادت مدینہ پاک میں عطا فرما. بیت اللہ کی زیارت کا شرف عطا فرما. میرے مولا جتنے حاضرین سائلین تیری بارگاہ سے مانگ رہے ہیں کل کی جھولیاں مرادوں سے بھر دے. میرے مولا کوئی بیمار ہے، کسی کا کوئی عزیز بیمار ہے، شفائے کاملہ عطا فرما. کوئی بے اولاد ہے، صالح اولاد عطا فرما. بے یادوں کو اپنی یاد عطا فرما. میرے مولا ہماری نظروں کو حیا اور دلوں کو پاکیزگی عطا فرما. ہمارے گزشتہ صغائر کبائر معاف فرما اور آئندہ ہمیں گناہوں سے بچنے کی توفیق عطا فرما. میرے مولا جتنے بھی حاضر ہیں کوئی سینے میں راز لیے کھڑا ہے، حضور علیہ السلام کے ذکر کا صدقہ کل کے سینوں کے بوجھ کو ہلکا فرما. کوئی بے اولاد ہے، صالح اولاد عطا فرما. کوئی بے روزگار ہے، اس سے اچھا روزگار عطا فرما. جتنے علماء تشریف لائے، مذہبی رہنما تشریف لائے، میرے مولا سب کے علم و عمل مقام و مرتبہ کے اندر برکتیں عطا فرما. اور محمد حسین صاحب بیمار رہتے ہیں، میرے مولا ان کو بھی شفا کلی عطا فرما. اور بانی محفل محمد انور صاحب ان کو بھی شفا کاملہ اور صحت والی لمبی زندگی عطا فرما. سب کی خیر فرما، ہمارے ملک کی خیر فرما، اندرونی بیرونی خطرات سے محفوظ فرما، اسلام کا بول بالا فرما. وصلی اللہ تعالی علی حبیب خیر.